امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرات میدان کربلا دے اندر میرے امام نے اپنی جان دا نذرانہ پیش کیتا، اپنے ننھے علی اصغر دی جان دا نذرانہ پیش کیتا، جناب حضرت علی اکبر دی جان دا نذرانہ پیش کیتا، حضرت غازی عباس دی جان دا نذرانہ پیش کیتا، جناب حضرت اونو محمد دی جان دا نذرانہ پیش کیتا۔ میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے ویر حضرت مولا علی دے پتر ابو بکر بن علی دی جان دا نذرانہ پیش کیتا، اے عمر بن علی دی جان دا نذرانہ پیش کیتا، عثمان بن علی دی جان دا نذرانہ پیش کیتا، اپنا سر کٹا دیتا اور آن والے لوگانوں دس دیتا لوگو اپنی جان دے دیا جے لیکن مصطفیٰ دی شریعت نو ختم نہ ہون دیا جے۔ گل حق دی سکھان، گل حق دی سکھان، وعدے نو نبھان۔ میرے کریم نبی علیہ السلام مسجد نبوی شریف دے اندر سجدے دی حالت دے اندر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آقا دی پشت دے اتے آکے سوار ہو گئے۔ میرے نبی نے ایک وری پڑھیا سبحان ربی العالی، دو وری پڑھیا سبحان ربی العالی، تین وری پڑھیا سبحان ربی العالی، پانچ وری پڑھیا سبحان ربی العالی، سات وری پڑھیا سبحان ربی العالی، نو وری پڑھیا سبحان ربی العالی، 11 وری پڑھیا سبحان ربی العالی، 13 وری پڑھیا سبحان ربی العالی، 15 وری پڑھیا سبحان ربی العالی۔ لیکن آقا حسین نبی دی پشت دے اتے سوار نے، میرے امام نبی پاک دی جناب والا پشت دے اتے سوار نے، میرے کریم نبی نے 72 وری پڑھیا سبحان ربی العالی۔ آقا حسین پشت تو تھلے اترے کر گئے، جناب سیدہ زہرا پاک نو پتہ لگا، آپ نے فرمایا پتر حسین ایک ایڑا کم کیتا ہی، تیرے نانے نے 72 تسبیحاں پڑھیاں نے تے سجدہ لمبا کر دیتا ہے۔ میرے آقا حسین بولے تے آپ نے فرمایا ماں پریشان نہ ہو، وہ نانے نے مدینے چ رہ کے 72 تسبیحاں پڑھیاں، میری خاطر سجدہ طویل کر دیتا ہے۔ ایک وقت آئے گا جدو نانے دے دین تے اوکھا ویلا آئے گا، حسین ایک ایک تسبیح دے بدلے ایک ایک جان قربان کر چھڑے گا۔ گل حق دی سکھان، گل حق دی سکھان، بھائی گل حق دی سکھان حسین، گل حق دی سکھان حسین، گل حق دی سکھان حسین، آیا وعدے نو نبھان، وعدے نو نبھان، کلمے نو بچان حسین آیا، کلمے نو بچان حسین آیا، پڑھو لا الہ حق لا الہ، پڑھیے لا الہ الا اللہ، لا الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وما علینا الا البلاغ۔